لبھدی نہیں ہن دال تے روٹی، قسمت نکلی تیری کھوٹی۔ لبھدی نہیں ہن دال تے روٹی، قسمت نکلی تیری کھوٹی۔ پھسیوں ڈاڈھا وچ جنجال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے۔ تے تمام یوٹیوب ویکھن والے دوستاں نوں شہباز سلوکی والیا، محمد عمر چٹھہ تے منظور وائٹ روز کیبل والیاں دی طرفوں السلام علیکم۔ السلام علیکم جی۔ جناب، اج جیہڑی تہاڈی خدمت وچ مزاحیہ نظم لے کے میں حاضر ہویا واں، اوہدا عنوان ہے کھیتی تیری 1.5 کنال تے بچے جمے سالو سال۔ کھیتی یعنی کہ وچارے دی جیہڑی کوئی زمین ہے، ٹوٹل اوہ 1 کنال ہے تے بال کوئی 10، 12 نیں وچارے دے۔ تے اوہ اس نظم وچ میں لکھیا کہ کھیتی تیری 1.5 کنال تے بچے جمے سالو سال۔ امید کرنا تہانوں ضرور پسند آوے گی تے ساڈا چینل پنجابی نظارے نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو، شیئر کر دیو تے بیل وجا دیو۔ تے آؤ ہن سنو اپنے ویر شہباز سلوکی والیے دی نویں نظم، کھیتی تیری 1.5 کنال تے بچے جمے سالو سال۔ کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ بالاں الوں ساہ نئیوں کڈھیا، بی بی دے پلے کجھ نئیوں چھڈیا۔ بالاں الوں ساہ نئیوں کڈھیا، بی بی دے پلے کجھ نئیوں چھڈیا۔ کدی ہوندی سی ہیر سیال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ لبھدی نہیں ہن دال تے روٹی، قسمت نکلی تیری کھوٹی۔ لبھدی نہیں ہن دال تے روٹی، قسمت نکلی تیری کھوٹی۔ پھسیوں ڈاڈھا وچ جنجال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ اک دے تینوں دو دو دسدے، لگدے وی نہیں نیڑے وسدے۔ واہ۔ اک دے تینوں دو دو دسدے، لگدے وی نہیں نیڑے وسدے۔ دوروں ہی دیون ٹال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ دکھ تے تیرے حدوں ودھ گئے، لگدے ویاہواں تے بلانا چھڈ گئے۔ واہ۔ اینے بال لے کے کوئی بلاندا ہے نہیں، دجا صاحب؟ ہاں جی۔ دکھ تے تیرے حدوں ودھ گئے، لگدے ویاہواں تے بلانا چھڈ گئے۔ آیا تیرے تے سخت زوال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ کاہنوں رو رو ٹکراں ماریں، کیہڑی گلے کپڑے پاڑیں؟ کاہنوں رو رو ٹکراں ماریں، کیہڑی گلے کپڑے پاڑیں؟ ہن نہیں گلنی تیری دال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ ویچ کے دوویں کٹے بورے، ویاہ دے شوق توں کیتے پورے۔ واہ۔ ویچ کے دوویں کٹے بورے، ویاہ دے شوق توں کیتے پورے۔ ہتھیں بیٹھو زندگی گال، کھیتی تیری 1.5 کنال۔ بلے بلے۔ بچے جمے سالو سال۔ بالاں تینوں نک نک کیتا، ایہہ زہر پیالہ آپے ہی پیتا۔ بالاں تینوں نک نک کیتا، ایہہ زہر پیالہ آپے ہی پیتا۔ ہن کر نہ اکھاں لال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ شہباز دے بول نہ سمجھیں مندے، شہباز دے بول نہ سمجھیں مندے، بال تے ہوندے دو ہی چنگے۔ نہیں، ترے چار کر لو تے۔ باہلے تھوڑے نہیں جے۔ شہباز دے بول نہ سمجھیں مندے، بال تے ہوندے دو ہی چنگے۔ جے تساں رہنا خوشحال، کھیتی تیری 1.5 کنال، بچے جمے سالو سال۔ امید کرنا ایہہ میری نظم تہانوں ضرور پسند آوے گی۔ اگر پسند آوے تے کمنٹ وچ لکھ دیا جے، پیار نال کمنٹ سانوں کر دیو کہ ٹھیک ہے۔ اگر نہیں پسند آئی تاں وی لکھ دیو، تاں کہ میں مزید اچھا لکھن دی کوشش کراں۔ کوئی غلطی ہو جائے، معاف کر دیا جے۔ مہربانی، شکریہ۔